السلام علیکم سنگیہ دوستو، مزید خالص شرخانی اور پرانے لوگوں نے شرخانی سنیا سے ٹوارس کافت چینل کی ضرور سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو تاکہ تسیں اس نوٹیفکیشن ملتا رہے اور چنگے چنگے پروگرام سے ملنے ہی ملنے دنیا تے آنا تے کتنی ہے کچھ خوشیاں منانے جس واسطے دنیا تو جانا جانا لاوی اور اس نہ کھیش کے بھی لاوی رونا اکھیا جان والا تو اس وجہ تو رونا جتنی کوئی نیکیاں یا برائیاں کیتیاں ہونیا اس نے سامنے آ جانیا لکھ دے دنیا فانی دی محفل عجیب دیکھی دنیا فانی دی محفل عجیب دیکھی وہی کوئی یاری ایک جاری you
سچ لکھیا وچ انصاف قرآن لوکو واری اپنی وے اپنی وے ٹری جانا چنگے بندے دی نہ کوئی پہچان لوکو ہے پر آدی وے جوانی دی موت ڈاڈی سدا درد دل جان لوکو پوچھو سجاد جائی کے وہ پتر دن دے مر گئی جوان Thank you.
دیکھدے رہے جان چوے شک پوے او جنہ پیرا دے اوون پرا دینا انسان دنیا تے آنا
نٹھے آ کے کڑیاں لالچاں پھس جانا آخیا سی ایک خواہش ہونی جو میں لکھ پتیا بنی جا میری کوٹھیاں ہو انسان ایک چند دن اتنے دنیا تے مہمان ہونا آخیا اس اگلے مقام نو بھول جانا صرف جان فرق اتنا کوئی وے اج جا سن وے کوئی کل جا سن دکھیا وانگو سکندر دے ہاتھ خالی وہ دو گل کفر دا ٹکڑا وہ پاگل دا سن اکھے انسان جس وقت تو کچھ کر سیں تیری جاگیر کی ہو سی صرف دو گز کفن نہ ٹکڑا بہت آخیا یہ دنیا رہن والی جگہ نہیں اساں لوگ بڑے مکان بنانے ہیں بڑے چبارے بنانے ہیں لیکن اساں تو ٹر جانا ساڑی تھان تے کوئی کل اور آ جا سی اس مقام تے فراق صاحب مرحوم لکھنے آخیا انسان لکھدا آخیا اتنے مہمان ترا تو رہ سیں کل اتنے اور کسی نے ٹھکانا سی سرا جگہ نہیں رہن والی وہ اتنے بسے گا چند دن مہمان خالی اس موت نے کہا بڑے بڑے فنکار بڑے بڑے چلاک بڑے بڑے شادور حیران ہو کے ٹر گئے کسی نے کوئی چلاکی نہیں چل سکی لکھ دا